أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک وصحبک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزت ماب حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل ایصال ثواب آپ دس گاؤں کوبے چک دے اندر انعقاد پذیرے. میں شکر گزارا جناب چودھری محمد سجاد صاحب اور انہاں دے تمام اہل خانہ جنہاں نے اس محفل مبارکہ دا احترام و انصرام فرمایا. مرحوم و مغفور جناب چودھری محمد شریف بلوچ صاحب جنہاں دی سالانہ برسی تے میں اور آپ احباب حاضر ہاں. دعا ہے کہ رب تعالیٰ مرحوم دی قبر دیاں راتہ منور فرمائے اور ساڑھی آج دی رات قبول فرما کے ساڑھی واسطہ ذریعہ نجات بنائے. چودھری محمد سجاد صاحب اور انہاں دے اہل خانہ ہوتے اللہ کریم اپنی خاص رحمتوں دا نزول فرمائے. قرب و جوار تو آپ تمام احباب تشریف لے کے آئے. نقیب محفل جناب محمد رضوان فیضی صاحب نے یقیناً سر شام تو ہون تک آپ احباب نو اپنی نقابت دل پذیر نل محضوظ فرمایا. ثناخان رسول جناب خضر عباس صاحب عثمان صاحب اور دیگر تمام ثناخانہ نے اپنی حسین آوازہ دے اندر نبی کریم علیہ السلام دی مدحت نو بیان فرمایا. اللہ کریم تب دی حاضری اپنی بارگاہ مستجاب اور مقبول فرمائے. بزرگوار بھی تشریف فرمانے میں چند لمحات آپ احباب نو چند گزارشات پیش کرنی ہیں چونکہ ختم شریف ایک والد آئے تو اس حوالے نل میں عظمت والد حوالہ نل دو چار احادیث دا مفہوم آپ احباب دے گوش گزار کرنا ہے. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز پڑھیا. رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. فرمایا میں تہاڈا پالن ہار میں تہاڈا رب حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے جب میری ہی کرے آجے اور میری عبادت بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے. فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. قرآن مجید اللہ کریم بار بار فرما رہے اپنی ماں تے باپ تے احسان کرو. وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا.
اولاد اپنے ماں باپ تے کس طرح احسان کر سکتی ہے۔ آج محمد سجاد صاحب نے اپنے بزرگاں دے ختم شریف واسطے اس محفل دا انعقاد کیتا، تو کیا سجاد صاحب نے اپنے بزرگاں تے کوئی احسان کیتا ہے؟ بیٹا اپنی ماں دا علاج کرا کے کہے گا کہ امی جی آج جڑا میں تہاڈے تے اخراجات کیتے میں تہاڈے تے احسان کر رہا ہوں۔ ہرگز ایسا نہیں ہوتا، پھر رب قرآن چ کیوں فرماندا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے کر سکتی ہے؟ اور کیا اولاد دا کوئی احسان اپنے ماں باپ تے ہوندا ہے؟ قرآن مجید وچ اللہ نے ارشاد فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اور عربی دا قاعدہ ہے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ اللہ دے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا او دی ماں دے یا او دے باپ دے ہوندے۔ گرامی قدر حضرات، ایک کیڑا احسان ہے جڑا رب ساڑے کلو تقاضا کر رہے کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ ایک نوجوان اپنے کندھیاں تے ایک مائی وڈیری بٹھا کے کعبے دا طواف پیا کرے تو انہوں کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے۔ اے بابا جی نبی کریم علیہ السلام دے صحابی نے، حضور دے چاچا حضرت عباس دے بیٹے حضرت عبداللہ بن عباس حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم، جنہ دے بارے مولا علی المرتضیٰ فرماتے ہیں کہ جدو قرآن دی تفسیر کر دے تھی انج لگ دے جی میں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دے۔ جنہ کو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی مسئلہ پوچھن، اس نوجوان کو خیال آیا کہ صحابی رسول نے، بڑے فقیہ صحابی نے، مسئلہ نہ پوچھ لواں۔ انہیں عرض کی تھی حضور جڑی کندھیاں تے مائی بیٹھی میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، آج میں گھر گیا تھے میری اماں نے فرمایا بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں، تو میں اپنی ضعیف ماں نو اپنے کندھیاں تے اٹھایا تے عرب دی انہاں گرم پتھراں تے پیدل چل کے آیا، جنہ گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے وہ بھی کباب بن جائے۔ پاؤں چ چھالے پہ گئے تے ماں نو 6 میل کندھیاں تے اٹھا کے طواف کعبہ کروا رہا ہے۔ تو میں پوچھنا چاہنا کہ آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا بیٹا کیا تو ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ فرمایا سن پھر میرا فتویٰ، فرمایا تینوں جنم دیوان لگے ہیں جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا، انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا، اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تو ماں دے حق کون ادا کرے، باپ دے حق کون ادا کرے، تینہ تے احسان کس طرح کرے؟ تو گرامی قدر حضرات، در اثر رب فرمانا چاہ رہا ہے کہ او جڑے تیرے ماں تے باپ نے احسان تیری بچپن تو جوانی تے تیرے تے کیتے نے نا، ان احسانات دے بدلے جو ہن تو بھی احسان کریا کر، تے احسان کر کے کدھر جتلاویں نا، تیرا کوئی احسان تیرے ماں باپ تے نہیں، کیونکہ اجے تو اپنے ماں باپ دے احسانات دے بدلے پہ ادا کرنا ہے۔ آج ختم شریف دا اہتمام بیٹے نے اپنے باپ لے جب بزرگاں لے کیتا ہے، یہ احسان کرن واسطے نہیں، احسان اتارن واسطے کیتا ہے کہ او جڑے باپ نے احسان کیتے میں ان احسانات دے بدلے جو کچھ پیش کر سکاں، مگر احسان نہیں ہے۔ اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان نہیں ہوتا۔ اللہ فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ آئیے قرآن مجید ذرا نظارہ کریے کہ قرآن مجید چلا ماں باپ دا کیویں کتھے کتھے دا ذکر فرما رہے۔ میں قرآن پڑھن جو تسی سارے سبحان اللہ فرماؤ بھائی۔ میں کوبے چک پہلی بار نہیں آیا، تسی پہلی بار نہیں سن رہے، اے سارے مفتاں والے بیلی بیٹھے ہو تے چودھری سجاد صاحب کوئی بابا تساں نہ پنڈ چ ڈاڈا جا بندہ رکھیا ہے، شاید ہی کوئی سفارش ہوگی جڑی مینوں پورے سیالکوٹ چ نہیں آئی۔ فیضی صاحب تو لے کے جننے تواڈے ایم این اے ایم پی اے تے جتنے تواڈے سرکردہ لوگن سیالکوٹ دے سب دے فون آ گئے مینوں کہ جی تساں سجاد صاحب دے گھر ضرور جانا ہے۔ تو میں مصروفیت بے پناہ دے باوجود بھی حاضر ہو گیا۔ تو میں بس زیادہ دیر تواڈی سما خراشی نہیں کرنی، 2-4 میں احادیث مٹھیاں جی سنانیاں نے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔
اللہ کرے کہ کسی دے دل وچ کوئی ایک بات ہی لگ جائے، ماں باپ دا فرما بردار ہو جائے. ہن تھوڑا جو اچھا جو سبحان اللہ فرما میں قرآن پڑھا بھائی. جی تو انج دی سبحان اللہ کہنی ہے تو میں لیکچر دینا بھی آؤں، میں اردو چ لیکچر دے کے چلا جانا. سوکھا جا کام نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا. جب واقعی تقریر سننی ہے پھر اچھا بولو سبحان اللہ. ایک باری سبحان اللہ کہیے تو جنت ایک درخت لگ دے. انہی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں تے جنت اپنا باغ لگا کے آیا. اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ. یہ میں قرآن مجید دے 4 مختلف مقامات تو مختلف آیات پڑھیاں. ان چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. اور چوتھی آیت اللہ فرمایا انشکر لی، میرا بھی شکر ادا کر. والدیک تے اپنے ماں پہ دا بھی شکر ادا کر. بھئی تیرا تے ربا کریے کہ تو خالق ہے مالک ہے رازق ہے، تے ماں پہ دا کیوں کریے؟ اللہ فرمایا خالق تے میں ہی ہوں. میں تینوں چاہتا تے آدم مانگو بغیر ماں باپ دے پیدا کر لینا. میں چاہتا تے تینوں ہوا واگو انسان دی پسلی چو پیدا کر لما. میں چاہتا تے تینوں بغیر باپ دے عیسیٰ مانگو ماں دے شکم چو پیدا کر لما. پر ویخ میں خالق ہو کہ تینوں ماں پہ دے وسیلے نال پیدا کرنا. جب میں چاہتا تے میں منو سلوہ بھی اتار سکنا، پر نہیں میں تینوں رزق انج نہیں دے رہا. بچپن چ ماں دے سینے بھی چو تینوں رزق دے رہا، جبانی چو تینوں باپ دی کمائی کھلا کے رزق دے رہا. فرمایا خالق میں ماں، وسیلے ماں پہ نال پیدا کرنا. رازق میں ماں، رزق ماں پہ دے وسیلے نہ دینا. تے جتھے میرا شکر ادا کرنا جنہ دے وسیلے نہ دینا انہاں دا بھی کریا. ماں تے باپ دا بھی شکریہ ادا کر. گرامی قدر حضرات، الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھو. اللہ نے قرآن مجید وچ ماں دی عظمت باپ دے نال وبالوالدین کہہ کے بھی بیان کی تھی، تے ماں دی انفرادی علیحدہ شان بھی قرآن چ بیان کی تھی. پر قرآن پورا پڑھ کے دیکھو، پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی. پر جدو آئی نا بابے دی واری ہن بتھیرے سبحان اللہ نہیں کہنی، کیونکہ گل ابا جی دی آگئی ہے. کیونکہ تو ساتھے گڑی تے لکھانا ہوتا یہ سب میری ماں کی دعا ہے. ابا جی نے تو دعا کیتی نہیں سی نا، دعا تے صرف امی نے کیتی سی کہ میرے پتر نو گڑی دے تے کوٹھی دے. ابا جی کو بد دعا تے نہیں نہ کر دے رہے. ہن ابو دی واری آئی ہے، ابو واری بھی بولو سبحان اللہ. ماں دی شانہ بڑیاں بیان کیتیاں پر قسم نہیں اٹھائی. پر جدو بابے دی واری آئی نا پڑھا قرآن. تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے. اچھا بولو سبحان اللہ. اللہ نے رضا فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد. اللہ نے فرمایا والد کہہ کے فرمایا منو باپ دی قسم ہے. عرض کی دیالت تیریاں شانہ نے لم یلد ولم یولد، تیرا تے باپ ہی کوئی نہیں کدے باپ دیاں قسمہ پہ جگنا ہے. اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں نہ تیرے باپ دی قسم چکے دسنا جانا. سارا جگ رب دیاں قسمہ چکدا ہے، رب اس بابے دیاں قسمہ چکدا ہے. اللہ فرمایا تینوں دسنا جانا اس بابے دا حیاء کری دا رب بھی حیات کردہ. اللہ چاہتا تو اپنے باپ دا حیاء کرے دا رب بھی حیاء کردہ.
میری ملت دے نوجوانوں، ماں دی بڑی شان ہے، ماں دی بڑی شان ہے۔ الجنت تحت اقدام الامہات، جنت ماما دے، سارے بولو جنت ماما دے قدمہ تھلے بات پکی ہے۔ اے سیالکوٹ ہاؤسنگ سوسائٹی یا ہاؤسنگ سٹی دے اندر کسے دا 10 مرلے دا پلاٹ ہوئے نا، لاہور بیریا ٹاؤن جدے کل 10 بھی مرلے دا پلاٹ ہوئے تے پنڈ دے لوگ کہندے نے یار بندہ بڑا امیر ہے، کروڑا پتی ہے، دے کل بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے۔ او یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے، کو 2-4 مربع زمین ہوئے، او بندہ بڑا امیر ہوندہ ہے۔ او مائی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے، بڑی امیر ہے ماں جدے قدمہ تھلے ساری جنت ہے۔ پر کدے غور کیتا جائے 2-4 مربعاں دا مالک نہیں مانتے جنت قدمہ تھلے ہوئے تے کپڑے بابے دے تو ہوئے، روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے، کپڑے ساڑھے ابو دے پریس کرے، جتی ابو دی پالش کر کے تے مان ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں۔ میں نو سچی دسی جدے قدمہ تھلے جنت ہے، جدیاں او خدمتاں کر دیو بابے دی کنی کشان ہوئے گی، وہ جدیاں ماں میں نوکریاں کرے اس باپ دی کنی کشان ہے، جدیاں ماں بھی نوکریاں کرے تے ناد کرے، اولاد دی جنت ہے ماں دے قدمہ تھلے پہ، پر ماں دی جنت ابو کو لے۔ سید العالمین نے ارشاد فرمایا کہ میں حضور جدو معراج تو واپس آئے تے فرمایا صحابہ میں جنت چ زیادہ غریب ویکھے تے دوزخ چ زیادہ عورتاں ویکھ کے آیا۔ عرض کی تھی یا رسول اللہ عورتاں کس گناہ دی وجہ تو دوزخ چ گئیاں؟ فرمایا صرف اپنے شوہر دی ناشکری دی وجہ تو۔ پتہ چلیا کہ عورت اپنے شوہر دی ناشکری ہو جائے تے او جنت چ نہیں جا سکتی، شکر گزار ہوئے تے جنت چ جا سکتی ہے۔ پتہ لگیا اولاد دی جنت ماں کو لے، ماں دی جنت باپ کو لے۔ بولو سبحان اللہ۔ میں تو انہوں رسول عربی دے فرمان دا مفہوم سنا رہا، ماں دی بڑی شان ہے، پر جدو بابے دی باری آئی نا، امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑی احادیث عظمت والدین دے حوالے نہ لکھیاں، میں انہوں دا مفہوم عرض کر رہا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا غلام جڑا نوجوان صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھے تے حضور نے فرمایا او اپنے ابو والے ویکھ کے مسکرا دے وے۔ یہ نہیں فرمایا ابو جی نو سلام کرے، ابو جی دا حال پوچھے، ابو جی دے قدم دباوے، ابو دی جیب وچ سارے دن دا خرچہ ڈالے، نہیں اجے اے بات نہیں کی تھی۔ بس فرمایا جڑا صبح اٹھے تے باپ دا چہرہ ویکھے تے ابو نو ویکھ کے متھے ٹیوڑی تے وٹ نہ پاوے، مسکرا دے وے۔ اس نوجوان دی گل بھی نہیں جڑا چوک وچ ساری رات نوجواناں تے یاراں نال ہسدا کھیڈدا، تکے کباب کھاندا، ہوٹلنگ کردا، ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا تے انج گھوری پا کے باپ بل ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آیا۔ اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے، ماما روندیاں تے اج باپ کو رلاؤندے، تو ہڈی گل نہیں کردا، انہاں دی کر رہے جنہاں دے ماں پہ روندے میرے کو لاندے نے تے آ کے کہندے نے حضرت صاحب، پیر صاحب، آسی صاحب، مولوی صاحب، قاری صاحب کو تعویذ لکھ دیو، میرا پتر مینوں بلاوندا نہیں۔ میں انہاں دی گل کر رہا۔ میری ملت نوجوانوں سید عالم نے فرمایا جڑا نوجوان صبح اٹھے تے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے۔ تساں اجے بھی سبحان اللہ نہیں آکھی؟ اے حج دیاں درخواستاں منظور ہو رہی ہیں، اللہ سارے دے نصیب وچ کرے۔ حج تو بعد لاہور سیالکوٹ اسلام آباد ایئرپورٹ تے کھلو جائیو، جڑے حاجی صاحب آون انہوں نے پوچھو حاجی صاحب تسی بڑی گرمی وچ لکھاں روپیہ لگا کے بڑا مشکل حج کر کے آئیو۔ میں پچھلے سال الحمدللہ حج تے گیا تو میں دیکھیا کہ اتھے اس طرح حاجیاں دی لاشاں سڑکاں تے بکھریاں سن، پیاس تے گرمی نہ حاجی فوت ہو گئی۔ اتنا مشکل حج، اتنے لکھاں روپے لگا کے حجاج گئے۔ حاجی صاحب آموں تے پوچھو او سرٹیفکیٹ کوئی سند کوئی گارنٹی کارڈ سعودی عرب والے دیتا ہوئے کہ حاجی صاحب لکھاں روپے لگائے گرمی چاہے ہو بڑی مشکل حج کیتا ہے، سرٹیفکیٹ ہے جاؤ تہاڈا حج قبول ہے، کوئی ہے نہیں نا گارنٹی کوئی نہیں، یہ رب نو پتہ قبول ہے کہ نہیں۔ معلوم گیا ہو گیا کہ کعبے حج کر کے آویں تیرے کل گارنٹی نہیں،
پر مدینہ دے والی نے فرمایا آجا محمد کو گرنٹی لے لے کعبے گیا ہو رہے حج نہ قبول ہوئے پر سویرے اٹھ کے ابو نو بے کے مسکرا قبول حج دا ثواب ہوئے گا ادھرو آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے آقا فرما 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 3 واری ویکھے میرے آقا نے فرما 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 واری ویکھے سید عالم نے اشارہ کر کے فرما کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو فرمایا میرے رب دے گھر کو گھاٹا ہے فرمایا تو روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر پر کو کرن والا تے ہوئے کہ باپ دی قدر تے ماں دی قدر وکھنی ہوئے تے رمضان شریف دا مہینہ آگے رمضان شریف دے بعد جدو عید دا دن آوے گا نا اپنے کوبے چک دے قبرستان چ عید والے دن صبح عید دی نماز تو بعد جاوی تے بیکھی سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندہ ہوئے گا تے جنہ دے ماں پہ ٹر گرنا وہ قبرستان جا کے عید والے دن کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ ہوئے گا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہوئے گا سارے جگ نے عید منانی تو انہاں ماں پہ اندیاں قبران تے بیٹھ کے روندے ہونا انہاں نو عیدہ بھی عیدہ نہیں لگنی ہیں جدو ماں پہ ٹور جامن انہاں نو پچھو ماں دی شان کیے جا کسے یتیم نو پچھو باپ کی ہوگا میرے کی یار دا باپ ہو تو یا میں فاتحہ پڑھن گیا وہ میرے گلے لگے سے درد نہ رویا تے میں نو کہنے لگا آسی صاحب رب کعبہ دی قسم ہے اج میں نو انج لگ دے جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ کوئی نہیں رہا صرف آسمان دا سایہ رہ گیا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دلیں ماں مرتے ماں پہ مک دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا ایک دن ابو جال میرے نبی نے پتھر ماریا پتھر میرے نبی دی پیشانی تے لگا تے خون دا فوارہ نکلے نبی پاک روندے کعبے چاگے تے کعبے بلوے کے سرکار نالے روندے نہ تیل فرماندے نے انما اشکو بسی و حزنی اللہ رو کہندے نے کنوں دکھڑے سناوا تینوں سنانا ہے شام دا بیلا تے چچا امیر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ بھی امیر حمزہ فرماتے رونی کیوں ہیں نوکرانی کہہ لگی ہے جب کعبے کو گزری ساتھ محمد کلیاں بے کے پھر ہوتا سی چاچا جی نے پوچھا کیوں رون دے تے نوکرانی رو کے کہہ لگی سونے ابو جال نے مارے تے نالے ٹر پئی تے نالے ٹر دی کہہ دی کہہ دے یتیم نہ ہوندہ تے میں ویخ دی لوگ نو کینج مار دے چاچے دا خون کھولیا جا کے ابو جال دے سر چ کمان ماری تے کعبے جا کے کملی والے نے پھڑ کے سینے لا لیا تے رو کے کہہ لگے سونیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا کے فرما چھڑ دے میرا کوئی چاچا نہیں میرا جو کوئی بابا نہیں کہتے میرا باپ زندہ ہوندہ نا تو لوگ میں نوئی یتیم سمجھ کے نہ مار دے آج کہتے ماں زندہ ہوندی تے یہ نکران چکلیاں بہ کے نہ روندہ پر آج سویر دا پہ رونا میں نے چپ کران بھی کوئی نہیں آیا میری ملت دے نوجوانوں باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا وہ ویڑے دیا رون کا ٹر جاندیاں جڑا تیرے ویڑے دا باغ ہے نا جڑا تیری ماں نے لگایا ہے اس باغ دا مالی تیرا باپ ہے تے مالی ٹر جاون نا تے باغ اجڑ جاندے نے باغ جنہ تے مالی ٹر جانا عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے باغاں دے آئے وچ ہریل تو تا پھر دا ڈالی اے باغاں دے وچ ہریل تو تا
ڈالی ڈالی جنا بغاں دے مر جان مالی پھر رب انہاں دا والی جنا بغاں دے جنا بغاں دے مر جان مالی پھر رب انہاں دا والی۔ سنو نبی کریم علیہ السلام دی دوسری حدیث پاک دا مفہوم۔ اتنے پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ، بزرگ تشریف فرماؤ، کیا تو ہڈ چکے سے ایک بندے دی جیب وچ بھی کو گارنٹی کارڈ یا سند ہے کہ میرا رب میرے تے راضی ہے؟ کیونکہ پیمانہ نہیں، اسی کس پیمانے نہ چیک کر گئے، پر میرے نبی نے ایک پیمانہ عطا فرمایا۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا رضا الرب فی رضا الوالد۔ حضور نے فرمایا جے تیرا دل کرے میں ویکھاں رب راضی ہے کہ ناراض ہے، ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے، جے باپ ناراض ہے تو سمجھ تیرا خدا ناراض ہے۔ باپ دی رضا وچ میرے رب نے اپنی رضا رکھ دیتی، فرمایا ابو راضی تو سمجھ خدا راضی ہے۔ آؤ تیسری حدیث پاک دا مفہوم عرض کراں۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ کائنات اندر 3 لوگ ایسے نے کہ جنہ دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں۔ فرمایا پہلا مظلوم انسان جدے تے ظلم ہوتا ہوئے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا مظلوم دی بد دعا تو بچو کہ دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں۔ دوسرا رسول کریم علیہ السلام نے فرمایا مسافر دی بد دعا تو بچو، مسافر دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں۔ تیسرا فرمایا تیرا باپ، فرمایا باپ دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں۔ یاد رکھیو مڑی یاد رکھیو، ماں دی دعا نہیں ٹل دی تے باپ دی بد دعا نہیں ٹل دی۔ تے آج جڑے باپ ہو نا انہاں دے سامنے بھی میں ہاتھ جوڑ کے عرض کراں گا، اپنی اولاد نو کدے غصے چ بد دعا نہ دیا جائے، کیونکہ نبی کریم نے فرمایا ہے، اس نبی دے فرمان دا مفہوم سنا رہا جس نبی دی زبان چ رب بول دا ہے۔ نبی کریم نے فرمایا کہ باپ دی بد دعا ٹل دی دے، ماں دی دعا نہیں ٹل دی تے باپ دی بد دعا نہیں ٹل دی، لہذا مہربانی فرماؤ تے اولاد نو بد دعا نہ دیا جائے۔ تے اولاد نو بھی کہاں گا کہ اپنے ماں باپ دی بد دعا تو بچیو۔ آج بابا جی حضرت جی نوجوان جڑے فیضی صاحب کالجز اور یونیورسٹی دے پڑھن والے نا، سانو سوال کر دینے کہ خطیب صاحب مولوی صاحب تسی ممبروں تے بے کہ ماں باپ دے بڑے حقوق بیان کر دیو، تے میرے واسطے کی حکم ہے کہ میرے ابو جی میرے کالج تے میری یونیورسٹی دے کلاس فیلو دے سامنے میں نو ڈانٹ دین دینے۔ ابو جی بڑے سخت مزاج نے، امی بڑے سخت مزاج نے، تو میرے واسطے کی حکم ہے؟ شریعت کی کہن دی ہے؟ تو آؤ 100 ہاتھ رساتے گنڈ سیرے تے 100 گلن دی ایک کوئی گر جاواں۔ جدو ماں باپ سختی کرن تے غصے چو ہومن اس ویلے سر سٹ کے ہس کے ماں پیان دی سختی برداشت کر جانا، انہوں وبالوالدین احسانا کہہ دینے، آئی وبالوالدین احسانا۔ اپنے ماں باپ دی سختی نو برداشت کرنا تے مسکرا کے برداشت کرنا، ہس کے برداشت کرنا، آوے وبالوالدین احسانا۔ تے جب باپ نے سختی دا جملہ بولیا تو تساں بھی باپ نو جھڑک مار دیتی تے ادب کیڑے ویلے کیتا؟ آئی تے ادب دا ویلا سے جدو امی یا ابو سختی کرن، سختی دا ویلا ہوگی اس ویلے اپنی ماں تے باپ دے نال ادب دے لہجے نال گفتگو کرنا۔ گرامی قدر حضرات، آئیے میں آخری حدیث پاک دا مفہوم عرض کراں۔ نبی کریم علیہ السلام دی محفل مبارکہ سجی تے ایک نوجوان کھڑا ہو گیا، انہیں عرض کی تھی یا رسول اللہ میں تہاڈی عدالت ایک مقدمہ لے کے آیا، منو فیصلہ دیو، ایک شکایت کرنا آیا۔ ان اللہ یأمر بالعدل والاحسان، عدل تے احسان دا حکم دے من والے رسول نے فرمایا بیٹا مقدمہ پیش کرو، کجی شکایت ہے؟ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا۔
نبی کریم نے نگاہ اٹھا کے دیکھا کہ میری بارگاہ چ ابو دی شکایت، پھر بھی حضور نے فرمایا بیٹا بیان کرو۔ اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں بیوی بچے والا جوان ہو گیا، میرے گھر دے اخراجات بڑے نے، مگر میں جدو اپنا کچھ کمائی کر کے لے آواں تے میرے ابو میرے کو پیسے رکھ لیندے نے، میرا اپنا گزارا بڑا مشکل ہوتا ہے، میں ماپیا نو کیویں پالا؟ میرے ابو نو بلاؤ تے میرے باپ نو سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے باپ نو کون جان دے؟ ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ انہاں دے ابو نو میں جاننا، او مدینہ تو دور ایک گاؤں وچ رہندے نے۔ حضور نے فرمایا بابا جی نو بلا کے لے آؤ۔ صحابی رسول گئے، جا کے دروازہ کھڑکایا تے ایک بابا وڈیرا باہر آیا، کمر جھکی ہوئی، لاٹھی پہ ٹیکے، پسینہ پہ وگ دے۔ پوچھا کون آئے؟ آکھیا بابا جی تو انہوں مدینہ نبی پاک پہ بلاندے نے۔ اے آج کسے دا عمرے دا ٹکٹ نکل آوے نا کسے محفل چو یا کسے دی حج دی درخواست منظور ہو، وہ روندا ہے تے لوگاں نے مٹھائیاں بندا ہے تے دیگاں پکا کے تقسیم کردہ نو پوچھئے انہیں خوشی کا دیئے، وہ کہندہ میں نو کملی والے بلائے ہیں۔ اور 1500 سال بعد جدہ حج دا ٹکٹ نکلے، عمرے دا ٹکٹ نکلے، انہوں تے کملی والے بلائے تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چال کملی والے پہ بلان دینے، انہوں اپنے بختان تے کنہ کو ناز آیا ہوئے گا۔ بابا نالے روے تے نالے گلیاں چٹوڑتا جاوے تے لاکھے لوکو جنہوں رب عرشاں تے بلا کے ملدا جے انہیں منو بلایا جے۔ بابا ٹوریا ٹوریا روندہ مدینے پہنچے آتے آکے مسجد نبی دی چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ۔ نبی کریم نے بابے نو قریب بلایا، بابے نے عرض کی تھی یا رسول اللہ میں نو اتنی عجلت ہے جلدی چ کیوں بلائے؟ حضور نے فرمایا بابا جی اے نوجوان والے اشارہ کر کے فرمایا اے تو ہڈا کی لگ دے۔ ان کو بے چاک والے ذرا توجہ نہ میری گفتگو سنے جے اس بابے نے جدو پتر دا چہرہ ویکھیا نا تے بابے دے چہرے تے عجیب خوشی آگئی تے کہنے لگا کملی والیا اے تے میری جان ہے، اے میری جان ہے۔ میرے سرکار نے فرمایا پھر آج جڑی تیری جان ہے نا انہیں آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگائی۔ بابا رون لگ پیا۔ اجے نبی کریم تے بابے دے درمیان مکالمہ ہو رہے تھے، اچانک جبریل امین علیہ السلام آگئے۔ عرض کہتی یا رسول اللہ اللہ فرماندہ بابے دا مقدمہ سنیا بھی بعد اچھتے بیان بھی بعد اچھ کرے آجے۔ اللہ فرما رہے کہ جدو توہاڈا پیغام بابے دے گھر پہنچیا اے بابا مدینے وال ٹوریا رستے چنے اپنے پتر دے غامج کو عربی دے شیر پڑے نے، اے بابے نو کہو شیر سنا۔ نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے دکھڑے کو غمت وچ شیر پڑے نے، وہ شیر تے سنا۔ بابا کہنے لگا سنیا تو واقعی سچا نبی نے۔ فرمایا کیوں؟ کہنے لگا سنیا وہ شیر تے اجے میرے کنہ نے بھی نہیں سنے، وہ تے دکھڑے میں دل چی رکھے نے، تو انہوں دی بھی خبر ہوگی۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بابا وہ شیر سنا۔ ہن نوجوانوں اس بابے نے کملی والے نو عربی دے شیر سنائے تو دکھڑے سنائے، دکھیے دی گل دکھیے ہی جانے، سکھیے نو کی خبراں۔ بابا رو کے کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا شادی ہوئی اللہ دی بارگاہ چردہ کردہ رہا ربا میں نو پتر دے دے، کعبے جا کے پردے پڑھ کے عرضہ کردہ رہا یا اللہ منو میرے بڑے پیدا ایک سہارا دے دے پتر دے دے۔ اس ایک پتران دی ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگے آؤں اے کر کر عذر بہانے۔ عرض کی تھی کملی والے ادھی رات لیٹ کے دعا مانگ کر دریا اللہ نے میں نے پتر عطا کیتا
سونے جدوں پہلی بار میں دا چہرہ ویکھا اے پتر میری جان بن گیا کملی والے ساری ساری رات دے سرانے بہ کے گزاردا رہیا کملی والے اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہیا کملی والے اپنے لباں چ لکویں نکال کے دے لباں چ ڈالدا رہیا سنیا عرب دیاں پہاڑیاں گواہ نے سارا سارا دن نو کندیاں تے چوکے سیراں کراندا رہیا کملی والے جدوں اے جوان ہوندا گیا میریاں صدراں جوان ہوندیاں گئیاں اج جو ویلا آ گیا اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے بال کالے ہو گئے میرے چٹے ہو گئے اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی اج جو ویلا آ گیا میریاں کمائیاں کھا کے پلن والا میریاں شکایتاں میرے نبی نو کردا ہے عرض کیتی کملی والے پتر نے کی شکایت کیتی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندا میرا باپ میری کمائی جو حصہ رکھ لیندا ہے بابا چیخ مار کے رو پہ آؤ کہنے لگا کملی والی آئے میری کمائیاں کھا کے پلے آؤ آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نہیں سنے میں دیاں کمائیاں کی کرنیاں نے میں سنے مدینے والے نبی نے فرمایا ہے جدوں بیٹیاں تے بہنا بوے آ جان خالی نہ بھیجے آجے سنے میریاں بیٹیاں ملنے ہوندیاں نے میریاں بہنیں دیاں پھوپھیاں ملنے ہوندیاں نے کملی والے انہوں خالی کی میں بھیجا سنے کمان جو گا نہیں رہا ہاتھ کم دینے سونے دے کلوں پیسے لے کے ایدیاں بہنوں اپنیاں بیٹیاں نو دے دینا ایدیاں پھوپھیاں اپنیاں بہنوں دے دینا کملی والے آج تسی کہندے ہو آج تو بعد میں دے کلوں کھج نہیں لوائیں گا نبی کریم بابے دی داستان سن کے روئی جا رہے صحابہ دھاڑا مار کے روئی جا رہے نبی کریم اٹھ کے اس نوجوان دے قریب گئے پتھر مارن والے دعاواں دین والے نبی نے اس نوجوان دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا باپ دیاں شکایتاں محمد نو کرنے والے آؤ سن محمد دی عدالت دا فیصلہ آؤ فرمایا انتا و مالک علی ابی کا فرمایا محمد دا فیصلہ اے وے کہ میں تو اپنے باپ دے تیری کمائی بھی باپ دی آئی میرا فیصلہ انتا و مالک علی ابی کا فرمایا جی میں تو بابے دا نا تیری دولت بھی بابے دی تیرا سب کچھ اس باپ دے رسول کریم دا فیصلہ بیکھو فرمایا تو بھی باپ دا حصہ ہے تیری کمائی بھی تیرے باپ دے حصے نے میری ملت دے نوجوانوں اے نہ سمجھا جے خورے میں کمانا تے ماں پہ پل دینے انہاں اپنی کمائیاں تینوں دے کے پالے ہے او 15ویں منزل تے سعودی عرب دی گرمی چھ باپ اس واسطے دہاڑی لاندے کہ میرا پتر جڑا پاکستان چ میٹرک دے پیپر دے رہے نا او ٹھنڈی جگہ بیٹھ کے تے اسی والے کمرے چ پڑے انہوں کدھرے گرمی نہ لگے تے باپ اپنی پوری جوانی پردیسے چ واسطے گزار کے آ جاندے پتر جدو بڑا ہو کے پوچھتا نا ابو جی تو سا میرے لئے کیتا کیے پھر باپ نو ہارٹ اٹیک ہو جاندہ ہے کہ پترہ میں تے ساری زندگی تے جوانی تیرے نام لگا دیتی تو اجے بھی پوچھنا میں کی کیتا میری ملت دے نوجوانوں اپنے باپ دی قدر کرو سویرے اٹھ کے امی دے قدم پہ ابو دے ہاتھ چوم کے جایا کرو میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا جا زمانے چ اس دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا صبح اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے باپ دے ہاتھ دا بوسہ لیا کرو نوجوان کہہ رہے ہیں کہ وہ شعر سنا دیو آروے گڑی رحمت اللہ علیہ فرما دلیں ٹر گئے سانوں اکلیاں چھٹ کے بچ فکران پاٹی لیر پرانی وانگوں ٹنگ گئے بچ فکران اے ٹر گئے نے دلدار دلان دے
تنوں چکے محتاراں اجڑی بستی نظری آویں گنڈ دیتی جد یاراں اے دنیا ڈاڈی تیسیاں ماڑے ڈر دے اف نہیں کر دے اے ٹر جاون محبوب جنابے اونا جوندے تینا مر دے اے ٹر جاون محبوب جنابے اونا جوندے تینا مر دے کل شب برات انشاءاللہ سارے اپنے رب کو بخشے دی دعا کر کے معافی لینی ہے کل اپنے ماں یا باپ جڑے دنیا تے موجود ہیں اللہ تعالیٰ انہاں دی زندگیاں کرے جنہاں دے ٹر گئے انہاں دی قبراں تے حاضری دیو اور یاد رکھو نبی کریم علیہ السلام دے غلاموں شب برات نو سب نو معافی مل جاندی ہے پر جڑے 5 لوگاں نو شب برات نو بھی معافی نہیں نہ ملدی انہاں چ ایک او ہوندا جڑا ماں باپ دا نافرمان ہوئے تو پہلے ماں پہ راضی کرو پھر رب کو معافی مانگیا جائے اللہ کریم ضرور معاف کرے گا اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے چودھری سجاد صاحب اور جناب محمد شریف صاحب انہاں دے بزرگوار اللہ انہاں دے بخشش و مغفرت فرمائے سجاد صاحب دے بیڑے نو اللہ ہمیشہ سلامت رکھے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین